وطبيب قلوبنا ونورنا ونور قلوبنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله. قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. آمنت بالله صدق الله مولانا العظيم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وصحابك يا سيدي يا جد الحسن والحسين. بندہ پروردگارم امت احمد نبی، بندہ پروردگارم امت احمد نبی، دوست دار چار یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناگسارا پیر کامل کاملارا رہنما. انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام. للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں. یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه. بعد از خدا بزرگ دوئی قصہ مختصر، ہزار بار بشویم دہن سے مشکو گناب، ہنوز نامے تو گفتن کمال بے ادبیس. نماز اچھی، زکوٰۃ اچھی، روزہ و حج اچھا، لیکن باوجود ان سب کے میں مسلمہ ہو نہیں سکتا. نہ جب تک گڑ مروں خواجہ بطحا کی عزت پر، خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا. محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے. کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں. تمام تعریفاں حمد ثناواں اللہ جل مجدہ واسطے جرا کائنات خالق اور مالک وحدہ لا شریک، کوئی وہ دی ذات و صفات کے اندر وہ شریک نہیں. پوری کائنات اللہ رب العزت دی محتاج ہے، اللہ دی سونی ذات کسی دی محتاج نہیں. درود لامحدود بے حد و بے حساب بے گنت و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں نیر تاباں خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے دربار گوہر بار دے اندر ادب دے نال عاجزی و انکساری دے نال گلہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد آج دا موضوع سخن مسلمانہ دا آپس دے اندر کس طرح دا تعلق ہونا چاہیے اور حاکم وقت دا مسلمانہ دے نال کس طرح دا سلوک ہونا چاہیے اور مسلمان اپنے دوسرے مسلمان بھائی دے نال کس طرح انہوں پیش آنا چاہیے.
احسار اور قربانی کس طرح دینی چاہیے، جذبہ کس طرح ہونا چاہیے ہے۔ انشاءاللہ اس موضوع احسار دے اتے چند گزارشات اور فلسطین دے مسلمانوں واسطے انشاءاللہ العزیز جڑی وقت دی ضرورت ہے انشاءاللہ وہ چند ایک باب جڑے انشاءاللہ پہلو بیان کرانگا۔ خالق کائنات اپنے حبیب دا صدقہ سانو سارے نو نبی کریم علیہ السلام دی سیرت طیبہ نو اپنا کے اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالی 57 اور 58 اسلامی ممالک دے حکمرانہ نو غیرت ایمانی عطا فرمائے، اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جناب صلاح الدین ایوبی رحمۃ اللہ تعالیٰ علیہ انہوں دے نقش قدم دے چلن دی اللہ تبارک و تعالیٰ انہوں توفیق عطا فرمائے۔ گرامی قدر، اللہ تبارک و تعالیٰ نے اپنی لا ریب کتاب کے اندر ارشاد فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، فرمایا اپنی ضرورت کے باوجود دوسرے نو اپنی ذات دے ترجیح دین والے لوگ جڑے ہوندے نے وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، فرمایا یہ لوگ کامیاب ہون گے جڑے اپنی ذاتی ضروریات نو پس پشت پا کے مسلمانوں دی ضرورت پوری کرتے ہیں۔ رب کائنات نے فرمایا لوگ کامیاب نے۔ گرامی قدر، اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید برہان رشید کے اندر متعدد مقامات ہوتے ارشاد فرمایا کہ مسلمان دا مسلمان دے نال کہو جا تعلق ہونا چاہیے ہے۔ رب کائنات نے جدو مسلمان مسور ہون، مسلمان پریشان ہون، انہوں دی پریشانی دور کرنے واسطے رب کائنات نے فرمایا وقاتلہم فی سبیل اللہ، اللہ دی راہ دے اندر لڑنا بھی پوے تو لڑ جاؤ لیکن مسلمان دی مدد ضرور کرو۔ اور میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یؤمن احدکم لأخیہ ما یحب لنفسہ، میرے مصطفیٰ نے فرمایا اونی دیر تک بندہ مومن نہیں ہو سکتا جنی دیر تک اپنے واسطے جڑی چیز پسند کرتا ہے وہ دوسرے مسلمان واسطے بھی پسند نہ کرے، فرمایا وہ بندہ مومن نہیں ہو سکتا۔ یعنی کہ جس طرح بندہ آپ آزاد رہنا چاہتا ہے اسی طرح دوسرے مسلمان جڑے قید کی زندگی گزارے ہون انہوں دے واسطے اگر آزادی دی تگ و دو نہیں کرتا، کوشش نہیں کرتا، فرمایا میرے مصطفیٰ نے وہ ایمان مکمل نہیں، وہ بندہ کامل ایمان والا نہیں۔ کامل ایمان والا وہ یہ کہ جو چیز اپنے واسطے پسند کرے، چاہے آزادی دی صورت کے اندر ہوئے، چاہے خوراک دی صورت کے اندر ہوئے، چاہے جس طرح بھی اپنے واسطے جڑی چیز پسند کرتا ہے، جنی دیر تک دوسرے مسلمانوں واسطے وہ چیز پسند نہ کرے، میرے آقا کریم نے فرمایا بندہ مومن نہیں ہو سکتا۔ گرامی قدر، 28 سپارے کی جڑی آیا کریمہ میں پڑھی وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اپنیاں ذات اپنیاں ذاتاں دے ترجیح دے کے جڑے کسے دے واسطے دی ضرورت پوری کرتے ہیں، فرمایا وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ، اگرچہ اس چیز ہی انہوں نے اچھا تے ضرورت بھی ہوئے لیکن کسے دوسرے دی ضرورت نو پورا کر دیندے نے فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، رب کائنات نے فرمایا یہ لوگ کامیاب نے جنہوں نے رب کامیاب قرار دے وے۔ دنیا چاہے آکھے کہ یار اے بندے صحیح نہیں ہے گے لیکن رب جنہوں نے کامیاب قرار دے دے، خدا دی عزت دی قسم دنیا چ بھی کامیاب ہوندے نے، وہ قبر و حشر کے اندر بھی کامیابی انہوں دا مقدر بن جاتی ہے۔ اس آیا کریمہ دا شان نزول کچھ اس طرح ہے کہ جس طرح میرے کریم آقا علیہ السلام نے اسلام دا پرچم بلند فرمایا، میرے آقا کریم علیہ السلام نے لوگوں نے دسیا کہ اللہ وحدہ لا شریک ہے، اللہ دے نال کسی نو شریک نہ ٹھہراؤ، صرف اسے یکتا اور وحدہ دی عبادت کرو۔ تو مکے دے لوگوں نے ظلم و ستم کرنا شروع کر دیتا، اور اسی طرح میرے آقا کریم علیہ السلام دے غلام اللہ دے حکم دے نال ہجرت فرماؤندے رہے اور مدینے نو آباد کرتے رہے۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی جدوں اللہ تبارک و تعالیٰ نے ہجرت کا حکم عطا فرمایا،
میرے آقا بھی مدینے تشریف لے گئے. میرے آقا کریم علیہ السلام مدینے پہنچے اور مدینے دے اندر میرے آقا کریم علیہ السلام نے انصار نو اعلان کیتا. فرمائے تاڑے مہاجر بھائی نے اپنا وطن چھڑ کے آگے لے صرف اسلام دی خاطر, اپنی جائیداداں چھڑ کے آگے لے فقط اسلام دی خاطر, یہ سارا کچھ قربان کر کے آگے لے فقط اسلام دی بقا واسطے, اپنے ایمان دی بقا واسطے. فرمایا صحابہ جے انہاں نال تساں پیار کرو گے تے کائنات دا رب تہاڈے نال پیار کرے گا, انہاں نال پیار کرو. صحابہ کرام نے جدوں سنیا عرض کی یا رسول اللہ اساں کی کر سکنے ہاں. فرمایا صحابہ اگر تانوں رب نے جائیداد عطا فرمائی ہے انہاں نوں جائیداد دے وچوں حصے دے دو. صحابہ انہاں نوں اپنا ویر بنا لو, انہاں نوں اپنے اخوان بنا لو, انہاں نوں اپنے بھائی بنا لو. صحابہ کرام نے جدوں سنیا عرض کیتی کملی والیا اگر اساں یہ چیزاں کر گزراں گے رب سانوں کی دے گا. فرمایا رب کائنات فرماندا ہے کہ میں تانوں کامیابی دا سرٹیفکیٹ عطا کر دینا, میں تانوں کامیاب قرار دے دینا اور اللہ دی دے بدلے دے اندر جنت عطا فرمائے گا. صحابہ نے جدوں یہ گل سنی عرض کیتی کملی والیا جس صحابی دے کول 2 باغ سن, عرض کیتی سونے ایک باغ اس مدینے دے اندر آن والا ساڈا جڑا مہاجر بھائی ہے اساں ایک باغ انہوں عطا کر دیتا. جس صحابی دے کول 2 مکان سن ایک مکان دوجے بھائی نوں عطا کر دیتا. جس صحابی دے کول ایک ہی مکان ہے لیکن اس مکان دے وچ بھی دیوار کر کے مکے جاؤن والے مہاجر مسلمان واسطے اپنا او جناب مکان بھی ادھا او دے نال لا دیتا. ایتھوں تک تاریخ دے اندر اور حدیث کی کتابوں دے اندر موجود ہے کہ جس صحابی دے کول 2 بیویاں سن ایک بیوی نو طلاق دے کے فرمایا میرے مسلمان مہاجر بھائی دے نال میں تیرا نکاح کرنا چاہنا تو او دے نکاح دے اندر چلی جا. اپنی بیویاں نو طلاق دے کے ایک بیوی بھی اپنے مسلمان بھائی دے نال لا دیتی. خدا دی عزت دی قسم رب نو یہ ادا اتنی کو پسند آئی. رب کائنات نے فرمایا پیارے حبیب جنہاں تیری وجہ تو اسلام دی خاطر ایک قربانیاں پیش کیتیاں نے اے لوگ کدی بھی بے آسرا نہیں چھڑے جان گے. سونے انہاں تے میں بھی راضی ہو گیا, سونے تو بھی انہاں تے راضی ہو جا. اے دنیا دے اندر جتنے بھی جان گے انہاں دے خلوص دی برکت نہ سے انہاں نوں کامیابی عطا فرما دے گا. حضرات گرامی ذرا توجہ فرمانا امام الانبیاء دے غلاموں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اپنے وطن قربان کرن والے, اپنی جائیداداں چھڈن والے, اپنے بیوی بچے چھڈ کے آن والے او مکے دے مہاجراں دے نال مدینے دے انصار نے کی سلوک کیتا ہے. اپنے جناب اپنے باغ بھی دے دیتے, اپنے گھر دے اندر دیواراں کر کے انہاں نوں جناب اپنا سگے بھائی نال زیادہ انہاں دے نال معاملہ کیتا. اپنی بیویاں جنہاں کول 2 بیویاں نے ایک بیوی نو طلاق دے کے مسلمان دے نال نکاح کروا دیتا. او کائنات والے ہو جدوں رب کائنات نے اپنے یار تے یاراں دیاں اداواں ویکھیاں رب نے قرآن دا حصہ بنا دیتا. فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. فرمایا او لوگ جڑا احسار کرن والے نے جڑے قربانی دین والے نے اگرچہ اپنی بھی حاجت پہلے میں اگرچہ ضرورت بھی ہے وے لیکن اپنیاں ضرورتاں نہیں ویکھدے بلکہ سونے دے غلاماں نال پیار کر دے. اللہ دے پیارے نبی دے غلاماں نال او پیار دا اظہار کر دے. رب نے فرمایا کائنات والے ہو وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. اے او لوگ جنہاں اپنیاں جاناں تے انہاں لوکاں نوں ترجیح دتی ہے فرمایا میں رب ہو کے اعلان کرنا اے کوئی لوگ کامیاب نے, اے لوگ مقدراں والے نے جنہاں قربانیاں دتیاں نے. آؤ میرے آقا کریم دے غلاموں, آؤ جناب
فرمان حضرت سیدنا عبداللہ ابن عمر میرے آقا دا جانثار حضرت عمر فاروق دا لخت جگر جناب عبداللہ فرمان دے میرے مصطفیٰ کریم دے صحابی دے کول کسے نے بکری دی سری دا توفہ بھیجیا بکری دی سری توفے دے اندر انہاں دے گھر بھیجی جدو گھر دے اندر بکری دی سری پہنچی اس سری جدو گھر وچ پہنچی دل چ خیال آیا میرا فلانا ہمسایا اس چیز دا زیارہ حاجت مند ہے کیوں نہ میں قربانی دے دے میں اپنے ہمسائے دے گھر بھیج دے میرا رب راضی ہو جائے گا ہو سکتا ہے پتہ نہیں کتنے دنوں تو انہیں گوشت نہ کھاتا ہوئے اپنے ہمسائے دے گھر اس سری دا گوشت بھیج دیتا جدو اس ہمسائے دے گھر جانا ہے وہ دے دل سے خیال پیدا ہوتا ہے کیوں نہ میں اپنے دوسرے ویر دے گھر بھیج دے پتہ نہیں وہ دے کیسے حالات میں وہ غربت کی زندگی بسر کر رہا سی جدو تجھے گھر سری جان دیئے حضرت عبداللہ ابن عمر فرمان دے ایتھوں تک تیجے گھر چلی گئی تیجا قربانی دے جذبے نال چوتھے گھر بھیج دے دے چوتھا پنجویں دے گھر ایتھوں تک ستہ گھروں دے وچ او سری دا گوشت جناب پہنچدا او گمدا آگے پہلے بندے دے گھر آ جاندا ہے اور اللہ دا شکر ادا کر دے اللہ نے سانو انہاں لوکاں دے وچ شامل کیتا ہے جنہاں اپنے واسطے نہیں جیندے بلکہ جیندے لے تے فقط مصطفیٰ دی غلامی واسطے چاہے تو اشاروں سے او چاہے تو اشاروں سے کایا ہی پلٹ دے دنیا کی چاہے تو اشاروں سے کایا ہی پلٹ دے دنیا کی یہ شان ہے خدمت گاروں کی یہ شان ہے خدمت گاروں کی سردار کا عالم کیا ہوگا ہر کو فدا ہے بن دیکھے او ہر کو فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا جنہاں آقا کریم دی غلامی دا پٹا گلے چپایا جنہاں حضور دی اطاعت کیتی ہے جنہاں آقا دی فرما برداری کیتی ہے جنہاں اے ہو جا احسار موجود ہوئے اے ہو جا قربانیاں موجود ہوئے پھر اللہ دی عزت دی قسم ہے او تعداد دے اندر پاوے تھوڑے ہوئے لیکن اللہ فتح بھی عطا کردہ ہے لیکن آج دا مسلمان کسے غریب نے آکے جناب ریکویسٹ کیتی ہوئے آج دا مسلمان سوچ دائے اگر میں 1000 وچوں 100 دے دیتا میرے کول 900 رہ جائے گا میری دولت کم ہو جائے گی لیکن اللہ تے یقین تے نہ رکھیا اللہ دا قرآن کی کہن لے اللہ دا قرآن کہن دے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ مئات حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم
اللہ فرماندا جڑے میرے راہ دے اندر خرچ کرن والے ہوندے نے انہاں دی مثال ایویں وے فرمایا کمثل حبۃ انبتت جویں کو ایک دانہ پوندا ہے او اساں ایک دانے دی وجہ تو 100 بالیاں نکال دیندے ہاں فرمایا 100 بالیاں دے نال اساں ہر بالی دے نال 100 دانہ لا دیندے ہاں میات حبۃ فرمایا اے دنیا دے اندر اے اساں اس کسان نو دینے ہاں فرمایا اللہ دے راہ دے اندر خرچ کرن والے دی اے مثال ہے اللہ چاہے اس تو بھی زیادہ بھی دے دینا ہے وہ اج دا مسلمان اپنے سگے بھائی دے نال کوئی حسن سلوک کرن واسطے تیار نہیں انہیں نال پیار کرن واسطے تیار نہیں اگر کوئی کھاندا پیندا ہوئے وہ لوگ کھاندا پیندا ویکھ نہیں سکدے حسد دا شکار ہو جاندا ہے اے مال میرے کول آ جائے لیکن میرے آقا دی تربیت یافتہ میرے آقا دی مدینے دی وہ یونیورسٹی جو پڑھن والے اصحاب صفہ ہو یا اصحاب رسول ہو وہ اپنی جانا بھی سونے دے لاوے لوندے نے اپنے وطن بھی قربان کر دے نے اپنی 2 بیویاں والے بندے نے اپنی ایک بیوی طلاق دے کے وہ مکے وچ آن والے مسلمان دے نال نکاح کرا دیتا جدے کول 2 مکان سن ایک مکان دی رجسٹری اپنے مہاجر بھائی نو عطا کر دیتی جدے کول ایک کوئی مکان سی آکھیا دیوار کر لینے ادھا تیرا مکان ہے ادھا میرا مکان ہے خدا دی عزت دی قسم ہے اے سارا فیض میرے مصطفیٰ دی نگاہ کرم دا ہے کیونکہ صحابہ جان دے سن نہ جائیداداں کم آنیاں نے نہ مربے کم آنے نے نہ پراپتیاں کم آنیاں نے نہ رشتہ داریاں کم آنیاں نے اگر کم آنی ہے آقا نال وفا کم آنی ہے اگر کم آنی ہے اللہ دی مخلوق نال پیار کم آنے صحابہ ساریاں دا ایک کوئی نال آئے نہ رشتے ضروری چلا یار ضروری نے اولا رشتے ضروری نے چلا یار ضروری نے او دل حشر لو بخشش لئی سرکار ضروری نے او دل حشر لو بخشش لئی سرکار ایک ہوئی وجہ جناب ابو بکر صدیق نے اپنے گھر دا سارا سامان سونے دے قدماں چ نچھاور کیتا آکھیا ابو بکر اپنے گھر والیاں واسطے کی چھڈ کے آیا ہے ابو بکر دا جملہ اس سونے دی قلم نہ لکھن دے قابل فرمایا ابقیت لہم اللہ ورسولہ اپنے گھر دے اندر اللہ تے اللہ دا رسول چھڈ کے آیا یعنی ابو بکر دسنا کی چاہندے نے اگر گھر دے اندر سازو سامان بھی نہ ہوئے تو پھر بھی گزارا ہو جاندہ ہے لیکن آقا کریم تو بغیر نہ دنیا چ گزارا ہے نہ قبر چ گزارا ہے نہ حشر چ گزارا ہے ابو بکر بھی آندے ہو لگے اور دل حشر لو بخشش لئی سرکار ضروری نے او دل حشر لو بخشش لئی سرکار اگر جناب عبیدہ بن جراح اپنے سگے باپ دا سارو اتار کے سونے دے قدماں چ سٹ دے دنیا والے آکھیا عبیدہ اپنے پیو نو قتل کر دیتا ہی اپنے باپ نو قتل کر دیتا ہی اے دنیا کی آکھے گی دنیا چ کی منہ وکھاوے گا آکھیا کوئی گل نہیں دنیا تانے مارے گی تے مارے لیکن مینوں کوئی پرواہ نہیں بس ایک کوئی نالا ہے دل حشر لو بخشش لئی سرکار
سرکار ضروری نے او دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے۔ میرے آقا کریم علیہ السلام دا دربار سجا ہے۔ نبی کریم علیہ السلام نے ایک غلام آیا، ایک مہمان آیا نبی پاک دی بارگاہ کے اندر، عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں رات گزارنی ہے۔ میرے آقا کریم علیہ السلام نے اپنے اہل بیت جننے بھی گھر نے حضور نے اپنے ازواج مطہرات نو پیغام بھیجا، فرمایا گھر دے اندر کوئی کھان دا پین دا ساز و سامان ہے وے تے اطلاع کرو۔ میرے آقا کریم علیہ السلام دی 9 بیویاں نے، میرے مصطفیٰ کریم نے سارے گھراں جو پتہ کیتا گیا، ایک کوئی جواب آیا سونے گھر وچ کھان واسطے کوئی موجود نہیں ہے گا۔ سال دے دانے لے کے گھر وچ رکھن والے ہو، ہلے بھی تسی آندے اسلام نے سمجھتا کہ یہ سال دا سیزن شروع ہوتا ہے، گندم ہوئے کنک ہوئے مونجی ہوئے یہ چیزاں بعد ہوندیاں نے، لیکن پہلے وسائل موجود ہوندے نے۔ پہلے جناب پورے سال دے دانے اکٹھے کرنے واسطے اسا جناب تک دو شروع کر دینے ہیں، فلانے دی پیری دا دانا چنگا ہے، فلانے دی گندم اچھی ہے، فلانے دی مونجی اچھی ہوئی ہے۔ ایک سال دا غریب تو غریب بندہ بھی اپنے گھر دے وچ اناج جمع کر لیندا ہے، لیکن پھر بھی گلہ اسلام تے کردا ہے کہ میرے کول ہے ہی کچھ نہیں، میں تے غریب ہاں، میں تے زکات دا مستحق ہاں۔ او کائنات والے ہو، سارے نبی دا طریقہ نہیں، میرے نبی نے سارے گھراں چوں پتہ کیتا کسے گھر دے وچ کھان پین دا ایک بھی ذرہ موجود نہیں، کائنات دے والی ہو کے، کائنات دے رب دے حبیب اعظم ہو کے، لیکن کھان پین دا سامان کوئی نہیں۔ میرے آقا کریم نے کائنات نو دسیا ہے گھر دے وچ اناج اکٹھا کر کے، سادہ سامان اکٹھا کر کے پھر اللہ دا شکر ادا کرنا یہ اور چیز ہوندی ہے۔ گھر دے وچ کچھ بھی نہ ہوئے تو پھر بھی آکھیا جائے الحمدللہ رب العالمین۔ فرمائے محمد دا بھی یہ طریقہ ہے، محمد جان نثار دا بھی یہ طریقہ ہے، اور قیامت تک جنہیں حضور دے غلام ہون گے وہ آکھن گے سارے گھر وچ کھان واسطے اگرچہ کچھ نہیں موجود ہے لیکن سارے کول ایمان ہے گئے۔ ایمان سب نہ وڈی دولت ہے، اللہ نے سانو نبی دا امتی بنایا ہے، وہ ایسے بات دا قیامت تک شکر ادا کرن گے۔ اور رب اولا دے متعلق فرماندا ہے ایسے لوگ جڑا کچھ بھی نہ ہوئے میرا شکر ادا کرتے ہیں، فرمایا لئن شکرتم لازیدنکم، جڑا میری کسی بھی نعمت شکر ادا کرتا ہے پھر وہ دے دل میں پلٹا دینا، وہ دے دل بدلا دینا۔ ایک دن ایسا بھی ہوتا ہے وہ بندہ جناب اللہ نے اتنا کو عطا کرتا ہے وہ دے کو سنبھالیا نہیں جانا، لیکن بشرط ہے کہ غربت کے اندر شکر ادا کرے۔ اگر غربت کے اندر گلے کرتا رہا، شکوے کرتا رہا تو پھر آخر اسلام نے سانو کی دیتا ہے، اسلام نے تینوں ایمان دی نعمت عطا کر دیتی ہے، تینوں محمد عربی دی غلامی عطا کر دیتی ہے، تینوں اور چاہیدہ کی ہے۔ میرے آقا نے فرمان جاری کیتا سونیا کسے گھر دے اندر ظاہری طور سے کچھ بھی نہیں، یہ اور نبی دا مکان ہے، یہ اس نبی دا گھر ہے کہ جڑے آندے نے انما ہوتی تو مفاتیح خزائن الارض، فرمایا رب کائنات نے کائنات کے خزانوں کی کنجیاں محمد کے دست پہ رکھ دی، محمد کے ہاتھ پہ رکھ دی۔ فرمایا محمد عربی نے دنیا کے خزانوں کو قبول نہیں کہا کیا، فرمایا انما، فرمایا کائنات والے ہو انما انا قاسم واللہ یعطی، جو تم اپنے گھروں میں نعمتیں کھاتے ہو یہ رب تمہیں نہیں دیتا، محمد کے ہاتھ پہ رکھتا ہے، محمد آگے تقسیم فرما دیتے ہیں۔ فرمایا رب مجھے دیتا ہے، میں قاسم نعمت ہوں، واللہ یعطی، وہ مجھے دیتا ہے، میں آگے تقسیم کرتا ہوں۔ یعنی کہ میرا نبی بتانا چاہتا ہے میں تقسیم کرتا ہوں، رکھتا کچھ بھی نہیں پاس۔ یہ وہ نبی ہے جو بیٹھا زمین پر ہو اور آسمان کی خبریں دینے والا، جو آسمان پہ جائے اور آج جنت کے اندر چلا جائے اور آگے چلنے کی آواز سنے، کسی کے قدموں کی آہٹ سنے تو پوچھے کون ہے، کہتے ہیں یہ بلال حبشی کے چلنے کی آواز ہے۔ میرا نبی تو آسمان دنیا پہ تھا لیکن بلال زمین پہ چل رہا تھا، میرے آقا ادھر آوازیں سن رہے تھے۔ جو جنت میں جا کر اپنے غلام کے قدموں کی آہٹ جنت میں جا کے سماعت کر سکتا ہے، وہ نبی اگر دنیا میں روزہ اطہر کے اندر موجود ہو وہ تیرا سلام بھی سن سکتا ہے، وہ تیرے سلام کا جواب بھی عطا کر سکتا ہے۔
میرے نبی علیہ الصلوۃ والسلام کی شان تو یہ ہے، لیکن نبی پاک علیہ السلام دنیا رکھی نہیں ہے، دنیا مانگی نہیں ہے، بلکہ فرمایا الفقر فخری، مجھے غربت پہ فخر ہے، مجھے غریبی پہ فخر ہے۔ یا رسول اللہ آپ تو کائنات کے رب کے خزانوں کے مالک ہیں، لیکن فخر پھر کام فخر کیوں فرماتے ہیں؟ فرمایا قیامت کا دن ہوگا جب اللہ جنتیوں کو جنت میں بھیجے گا، اللہ فرمائے گا وہ دنیا کے اندر جو غربت کی زندگی بسر کرنے والے تھے، جن کی روٹی بمشکل پوری ہوا کرتی تھی، جو کفالت عیال کی وجہ سے جن کا گھر کے اندر کوئی زیادہ نعمتیں بھی نہیں ہوتی تھی، فرمایا ان کو بلاؤ، ان کو بلایا جائے گا۔ رب فرمایا کہ یہ بعد میں مال والے بعد میں جائیں گے، پہلے غریب مصطفیٰ کے ساتھ چلے جائیں۔ اور حدیث کے تو یہاں تک لفظ ہے، میرے آقا نے کہا اللہ غریبوں کو امیروں سے 5000 سال پہلے جنت کا ٹکٹ عطا فرما دے گا۔ ابھی اور چاہیے کیا ہمیں دنیا میں؟ آج تو کوئی جناب موٹر سائیکل والا کار کو دیکھتا ہے، کار والا جناب کہتا ہے میرے پاس پجارو آ جائے، پجارو والا دیکھتا ہے کہ نیو ماڈل آ جائے، نیو ماڈل والا دیکھتا ہے کہ آگے کوئی گاڑی کون سی آ رہی ہے جس کی زیادہ مشہوری ہو، میں وہ لے لوں۔ خدا کی عزت کی قسم امت مصطفیٰ کے اوپر یہی مشکل وقت ہے۔ میرے آقا نے فرمایا تھا، فرمایا ایک ایسا وقت آئے گا تم جو ہے مغلوب ہو جاؤ گے، کفر تمہارے اوپر غالب آ جائے گا۔ صحابہ نے عرض کی یا رسول اللہ ہم کیوں مغلوب ہو جائیں گے؟ کیا تعداد میں کم ہوں گے؟ فرمایا نہیں نہیں، تعداد بھی بکثرت ہوگی لیکن تم مغلوب ہو جاؤ گے۔ یا رسول اللہ وجہ کیا ہے؟ فرمایا تمہارے دلوں میں وہن پڑ جائے گا۔ صحابہ نے عرض کی یا رسول اللہ وہن کیا ہے؟ فرمایا وہن یہ ہے کہ تمہیں موت سے ڈر لگنا شروع ہو جائے گا اور دنیا کو اکٹھا کرنا شروع کر دو گے، اور جب دنیا اکٹھا کرو گے دنیا کی خواہشات تمہارے دلوں میں آ جائیں گی، موت سے ڈرنا شروع ہو جاؤ گے، پھر کفر تمہارے اوپر غالب آ جائے گا۔ خدا کی عزت کی قسم آج امت مصطفیٰ اگر مغلوب نظر آتی ہے تو اس کی ایک ہی وجہ ہے، ہم مرنا نہیں جانتے، ہم مرنا نہیں چاہتے۔ جو حضور کے غلام ہوتے ہیں وہ جینا نہیں چاہتے، وہ کہتے ہیں مر جائیں گے لیکن ظالم کی حمایت نہیں کریں گے، احرار کبھی یہ ترک روایت نہیں کریں گے۔ ہم مرنا تو جانتے ہیں، نہ محمد سے بے وفائی کریں گے نہ اسلام سے کبھی غداری کر سکتے۔ آج امت مصطفیٰ کے اوپر جو وقت ہے نا، آج فلسطین کا مسئلہ ہر بندے کو نظر آتا ہے، ٹک ٹاک کے اوپر بیٹھ کر، فیس بک کے اوپر بیٹھ کر، واٹس ایپ کے اوپر بیٹھ کر یہ کہنا انا فلسطینی، انا فلسطینی، میں فلسطینی ہوں، میں بھی فلسطینی ہوں۔ نا یہ طریقہ نہیں ہے کہ تو جناب سوشل میڈیا پہ اپنے آپ کو فلسطینی کہتا رہے، نہیں، میرے آقا کے غلاموں کا یہ طریقہ ہے۔ فرمایا اپنے آپ کو یہ جملہ کہہ کر کبھی نہ سمجھنا کہ تم کامیاب ہو، بلکہ جب تک ان مسلمانوں کی تم مدد کے لیے میدان میں نہیں چلے جاتے اس وقت تک تم کبھی بھی اہل ایمان نہیں ہو سکتے۔ بلکہ مسلمانوں کا یہ طریقہ ہے کہ مسلمان اپنی جان پہ کھیل کر اپنے مسلمان بھائی کا دفاع کرنے والا ہوتا ہے۔ حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ، جن کو ثانی عمر فاروق بھی کہا جاتا ہے، سبحان اللہ کہہ لو، کوئی گل نہیں۔ ساڑھے حکمران بغیرت نہیں کہنا بھی گلہ چکو تے چلو فلسطین دے اندر، ایک ٹھنڈی نکی چادر تان کے سو گئے، ظالم چور پہچان کے سو گئے، اور لٹن والیاں رج کے لٹا تے جاگن والے جان کے سو گئے۔ حکمران وقت بغیرت اعظم نے انہاں کول ایمان دی رتی نہیں، ایمان دی رتی ہوندی تے مسجد اقصی دے اوتے ایک فائر ہوندا، اپنی ایٹمی طاقت استعمال کر کے دس دے اسا ایٹمی طاقت اس واسطے نہیں رکھی اپنی چار دیواری دا اسا دفاع کریے، اسا رکھیے تو فقط اسلام دے دفاع واسطے رکھیے۔ حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ، جن کو عمر ثانی بھی کہا جاتا ہے، ان کے وقت وہ تھا جب یہ ان کا دور حکومت آیا تو دوبارہ عمر فاروق کا دور زندہ ہو گیا، انصاف قائم ہونے لگ پڑا۔ عمر بن عبدالعزیز نے اپنا ایک سفیر شاہ روم کے پاس بھیجا، کوئی اپنی بات کرنے کے لیے ان کو پیغام بھیجا۔ جب شاہ روم کے پاس آپ کا سفیر جاتا ہے، ادھر جا کے گفت و شنید ہوتی ہے، جب واپس گزر رہا ہوتا ہے، ایک گلی سے گزر رہا تھا، گلی سے کیا سنا کہ قرآن پڑھنے کی آواز آ رہی ہے، قرآن کی تلاوت
तिलावत की आवाज़ सुनी, बड़े परेशान हुए कि ये शाह रूम के दरबार की फलानी गली के अंदर कुरान की तिलावत कैसे, ये कैसे हो सकता है। जब आवाज़ सुनते जाते हैं, आवाज़ के ऊपर लब्बैक कहते हुए आपका सफीर जो है उस मकान के करीब चला जाता है। जब मकान का दरवाज़ा खटखटाया, अंदर से आवाज़ आती है, मन अंता, तू कौन है। कहा मैं उमर बिन अब्दुल अजीज का एक सफीर आया हूँ, अब मैंने सुना है कि कुरान की तिलावत कर रहा था। उसने कहा कुरान की तिलावत जो तूने सुनी है वो मैं तिलावत कर रहा था। उसने कहा शाह रूम के दरबार के इर्द गिर्द कुरान की तिलावत कैसे। उसने कहा आपने जो मुझे सलाम किया है वो सलाम मैं भी सोच रहा हूँ, ये सलाम करने वाला कौन है। उसने कहा वजह क्या है, अपना माजरा बता। उसने कहा मुझे नबीना हूँ, मुझे नजर नहीं आता, लेकिन कुरान को मैंने नहीं छोड़ा, कुरान पढ़ रहा हूँ, नबीना हूँ, मुझे नजर नहीं आता। कहा इसकी वजह क्या है, तू चक्की भी पीस रहा है और कुरान भी पढ़ रहा है। उसने कहा यही जो शाह रूम है, ये रूम का जो बादशाह है, इसने मेरे ऊपर जब मैंने इस्लाम कबूल किया इसने जुल्म किया, मुझे मारता रहा, मुझे यहाँ तक कहा कि अगर तूने कुरान न छोड़ा, तूने मोहम्मद अरबी का फरमान न छोड़ा, अगर तूने इस्लाम न छोड़ा तो मैं तेरी आंखें निकाल दूंगा, तुझे नबीना कर दूंगा। तो मैंने कहा ये आंखें क्या है, अगर हो करूं तेरे नाम पे जान फिदा, न बस एक जान दो जहां फिदा, दो जहां से भी नहीं जी बड़ा, करूं क्या करोड़ों जहां नहीं। मैंने कहा आंखें निकालनी है तो निकाल दे, मुझे आंखों की जरूरत नहीं है, मुझे मोहम्मद अरबी की गुलामी की जरूरत है। जब उमर बिन अब्दुल अजीज के सफीर ने यह मामला सुना तो अब बादशाह वक़्त के पास आ गए, हज़रत उमर बिन अब्दुल अजीज़ के पास वापस आए। कहा भी शाह रूम ने जो मैंने पैगाम दिया, ख़त दिया, उसका क्या जवाब दिया। कहा जी उसका जवाब तो ये है, ये ख़त उन्होंने आगे से लिख दिया, उसका जवाब ये है। कहा हुजूर एक बात करना चाहता हूँ। उमर बिन अब्दुल अजीज़ फरमाते बोलो क्या बोलते हो। हुजूर ने एक अजीम माजरा देखा है, अजीम मामला देखा है। वहाँ पर एक कुरान की तिलावत कर रहा था, आंखों से नबीना था। मैंने जब उसको जाके पूछा, उसने कहा शाह रूम ने मेरी आंखें जाया कर दी है और कुरान की वजह से, इस्लाम की वजह से उमर बिन अब्दुल अजीज उसी वक्त कांप जाते हैं। आज कहते हैं पाकिस्तान का सदर अलवी कहता है जैसे दूसरे लोगों ने फलस्तीन के मुतल्लक मजम्मत की है, हमने भी कर दी, जैसे लोग करते हैं हमने भी कर दिया। मैंने कहा वो मुल्क अपनी अपनी बातों पे बने हैं, लेकिन पाकिस्तान फकत मोहम्मद अरबी के फैजान के वजह से बना है, 27 ईस्वी को बना है और इसकी एक ही वजह है कि मोहम्मद अरबी की निगाह करम से बना है। जब उमर बिन अब्दुल अजीज ने यह सुना ना, उसी वक्त कांप गए। ये थे हुक्मरान वक्त, ये थे मदीने की रियासत के वाली, उसी वक्त कांप जाते हैं। कहा दोबारा बताओ क्या कहा तुमने। शाह रूम ने ये काम किया है, किसके साथ, एक मुल्क के साथ नहीं, फकत एक मुसलमान के साथ। उसके जवाब में फौरी खत लिखा, फरमाया दोबारा चले जाओ और उसे शाह रूम को जाके मेरा पैगाम पहुंचा दो। जब सफीर पहुंचता है उस खत को देता है, खत में क्या लिखा था। उमर बिन अब्दुल अजीज ने लिखा, फरमाया फौरी उस मुसलमान को आजाद कर दे, मैंने सुना है कि तूने उस पर जुल्म किया है, अगर उसको आजाद ना किया तो एक ऐसा लश्कर जर्रार भेजूंगा जिसका एक सिरा उमर बिन अब्दुल अजीज के दरबार में होगा और दूसरा नौजवान आखिरी जवान तेरे रूम की सल्तनत में दाखिल हो चुका होगा। उमर बिन अब्दुल अजीज ने यह खत भेजा, शाह रूम ने बड़ा कांपना शुरू हो गया। कहा ये वो नौजवान भी ले जाओ, कोई और चीज चाहिए तो वो भी ले जाओ। अब उमर बिन अब्दुल अजीज कहते अपनी रियासत को एक बंदे के लिए मैं दांव पे लगा दूं, ये मैं नहीं कर सकता, लेकिन उमर अब्दुल अजीज ने किया और बताया रियासत की कदर बाद में है, मोहम्मद अरबी के नमूज का पहरा पहले देना चाहिए। और आज लोग कहते हैं दुआएं करेंगे,
پاکستان کے جیسے نا علماء نے بیان کیا، ایک عالم دین تھے وہ کہہ رہے تھے، انہوں نے بیان کیا کہ جیسے کسی نے نا عالم دین نے بیان کیا، انہوں نے کہا کہ یار مسجد کے اندر جھاڑو دینا یہ بڑا ثواب کا کام ہے، بڑا جناب نیکی کا کام ہے، اس کے جناب بڑی ثواب ہے، وہ حوروں کا حق مہر بھی قرار دیا گیا، تو مسجد سے تنکا اٹھا کے باہر پھینکتا ہے۔ تو ایک لمبردار سا پھر تھا، انہیں جناب کی کیتا، انہیں کہا جی سویرے سویرے ہوئی فجر کی نماز سے پہلے آ کے مسجد جھاڑو دین لگ پیا۔ مولانا صاحب نے ویکھیا تے سنیا، آخیا سرکار تساں کی کر رہے ہو؟ انہیں آخیا جی تساں آخیا بڑا ثواب دا کام ہے مسجد جھاڑو دینا، تے میں تے جھاڑو دے رہا۔ آپ نے فرمایا لمبردار صاحب یہ چھوٹے موٹے ثواب ساڈے واسطے رہن دیو، تساں جے رب نے زمیناں دتیاں نے نا وہ رب دے راہ تے خرچ کرو، جے رب نے تانوں مال دیتا ہے وہ غریباں تے خرچ کرو، یہ چھوٹے موٹے ثواب تے اساں بھی کما لواں گے۔ اس واسطے وزیر اعظم پاکستان کا اعلان کرے کہ یار جمعے والے دن ہم احتجاج کریں گے۔ میں کہ چھوٹے موٹے ثواب لبیک والے کو رہن دیو، تیرے کو ایٹمی طاقت ہے، 6.5 لاکھ فوجی ہے، انہاں دا چال پاؤنا ہی مسجد اقصی دے دفاع واسطے اپنی فوج اتار، اللہ تینوں بھی اجر عطا کرے گا۔ اسا لبیک یا رسول اللہ کہن والے میدان دے وچ نکل آؤ۔ یہ چھوٹے موٹے ثواب ساڈے واسطے رہن دو، لیکن جناب وقت کی طاقت بھی ہوئے، ایٹمی طاقت بھی ہوئے تو پھر بھی آکے نہیں احتجاج کریں گے، یہ بزدل یہ بغیرتی یہ بے حسی یہ، وگرنہ مسجد اقصی میرے آقا دی او مسجد جتوں میرے آقا نے معراج ہویا، جتوں 1.25 لاکھ نبی نماز ادا کی تھی، جڑا قبلہ اول ہے میرے آقا نے پہلے ادھر منہ کر کے نماز پڑھی، پھر کعبہ بعد جو قبلہ بنیا، میرے آقا دا لقب امام القبلتین ہے۔ اسی وجہ تو ادھر میرے آقا دا آسمان دنیا تے میرے آقا دا سفر معراج شروع ہویا، اس مسجد اقصی دے متعلق آکھیا جائے نہیں اساں مذمت کر دو آگے، ایک کدی بھی مذمت دے نال اے معاملہ حل نہیں ہونے والا۔ بابا جی خادم حسین رضوی رحمت اللہ علیہ آپ کا کلپ موجود ہے، فرمایا کدی بھی فلسطین دی مسجد اقصی کدے کرکٹ دے کپتان کو آزاد نہیں ہونی، یہ آزاد کراؤنی ہے تو صلاح الدین ایوبی دے نئے اپنے آزاد کرو۔ جنہاں لوکاں دا پوری زندگی کھیل کود ہی جنہاں دا مقصد رہا ہوئے، جنہاں دا کاروباری کھیل کود رہا ہوئے، وہ محمد دی غلامی کرن گے؟ نا محمد قلبی دی غلامی دا حق انہیں ادا کرنا ہے جنہیں سویرے بھی نبی دی ذات دے درود پڑھیا ہوئے، جنہیں شامی بھی درود پڑھیا ہوئے، جنہیں سویرے قرآن پڑھیا ہوئے، جنہیں پوری زندگی قرآن پڑھیا ہوئے یا محمد دا فرمان پڑھایا ہوئے، جتوں او میدان چاہے گا پھر فلسطین بھی آزاد ہونا ہے، پھر کشمیر دے مسلمانہ بھی ادو آزادی کا جشن منانا ہے جدو محمد عربی کا دین تخت آ جائے گا اور محمد عربی دے غلام تخت بیٹھے ہوں گے۔ اللہ تبارک و تعالیٰ اپنے حبیب کا صدقہ سانو اہل بالکل زوز مسلمانہ کا تو جذبہ ہے یہ، لیکن اللہ تعالیٰ حکمرانہ نو جڑا جذبہ جہاد عطا فرمائے، کیونکہ جہاد ایک ایسی چیز ہے جی وید اسلام غالب رہا ہے، اسلام غالب رہے گا، لیکن جدوں دا جہاد چھوڑ دیتا ہے اپنے اپنے جغرافیائی حدود کے اندر اساں بڑھ چکے ہیں، ادوں تک جناب کوئی افغانستان تے حملہ کیتا، کدی عراق تے حملہ کر دیتا، کدی امریکہ نے جناب فلسطین تے حملہ کر دیتا، اسرائیل نے حملہ کر دیتا، انڈیا نے کشمیر تے حملے کر دیتے رہے اور کلفی نافذ ہے، لیکن مسلمان جدوں کٹھے ہو کے حضور دی غلامی دا پٹا گلے چ پا کے کھلو جان گے، خدا دی عزت دی قسم 313 نو اگر رب فتح عطا کردا ہے تے 2.25 ارب مسلمانوں نو بھی فتح عطا فرمائے گا۔ واخر دعوانا الحمدللہ۔